والصلاة والسلام على أشرف المرسلين وخاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. وقال النبي صلى الله عليه وآله وسلم: لكل شيء أساس وأساس الإسلام حب أصحاب رسول الله صلى الله عليه وسلم وحب أهل بيتي. وفي رواية قال النبي صلى الله عليه وآله وسلم: أثبتكم على الصراط أشدكم حبا لأهل بيتي وحبا لأصحابي. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. محبت دنال پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. بے شمار حمد اللہ رب العزت دی تے لکھاں کروڑاں درود نبی سید الوجود صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے. دعا ہے اللہ رب العزت اساں ساریں دی جمعۃ المبارک دی حاضری قبول و مقبول فرماوے. نہایت ہی واجب القدر والاحترام فاضل ذی شان خطیب پاکستان حضرت علامہ مولانا محمد عثمان قادری فریدی صاحب دامت برکاتہم العالیہ اور انہاں دے محتمم اسارے پیارے دوست حضرت مولانا حافظ منیر احمد صاحب اور عزت مآب میرے استاد محترم حضرت علامہ مولانا محمد اصغر فریدی صاحب رحمت اللہ علیہ دے پیارے دوست قبلہ حافظ شبیر احمد صاحب اور پیاری جماعت. میں دعا کریں دا اللہ رب العالمین حضرت علامہ صاحب اور انہیں دی ساری جماعت دی عمر دراز فرماوے اور این مسجد کو ہمیشہ اللہ کریم آباد و شاد فرماوے. میرے پیارے دوست بھائی پیر بخش صاحب بھی موجود ہیں. سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں بڑا نورانی تے عشق بھریا بیان تے محبت بھرا بیان تا آپ ہر جمعہ حضرت علامہ صاحب کنو سن دے رہن دو. بڑی خوبصورت آواز بڑا سونہا انداز. میرا انداز اگر چاہوں کہنا ہو سے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں چھوٹی عمر دے وچ اللہ رب العالمین نے حضرت علامہ محمد عثمان صاحب کو بلند رتبہ عطا فرمائے. اے جا جاتے ون تے نبی سین دے عشق دے واز سنیں دن نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اہل بیت جشانہ سنیں دن. میں دعا منگدہ اللہ رب العالمین آپ کو مزید ترقی اور عروج عطا فرمائے. جو وقت مقرر ہے حضور پاک علیہ السلام دے غلام و سادے انداز دے اندر تمہارے سامنے میں مقام شہادت بیان کرے سا کیونکہ محرم الحرام شریف دا مہینے ذکر سیدنا امام علی مقام حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ علامہ صاحب کنو آپ سندے رہے ویندو تے میں چاہندہ کہ مقام شہادت تو آکو دسان کہ شہید کو اللہ مقام کیا عطا فرمیں دے. شہید کو اللہ رب العالمین رتبہ کیا عطا فرمیں دے. ہی موضوع دے اتے گفتگو کرے سوں محبت دے نال تسا سماعت فرمے سو. نبی پاک دے غلامو اللہ تعالیٰ نے شہداء دی شان کو قرآن دے اندر بیان فرمائے. اللہ تعالیٰ نے فرمائے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ.
ارشاد فرمائے کہ جو لوگ میری راہ دے وچ شہید کر دیتے ونجن انہیں کو مردہ نہ آکھو، جو میری راہ دے اندر شہید کر دیتے ونجن، قتل کر دیتے ونجن، اللہ پاک نے فرمایا انہیں کو مردہ نہ آکھو۔ میں کہ یا الہ العالمین کیا آکھوں؟ اللہ رب العالمین نے فرمایا بل احیاءن، اللہ پاک نے ارشاد فرمایا بلکہ وہ زندہ ہیں، انہیں کو مردہ نہ آکھو بلکہ انہیں کو زندہ آکھو۔ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ، اللہ کریم نے ارشاد فرمایا او زندہ ہیں، انہیں دی زندگی دا تو ہاں کو احساس کہنی، انہیں دی زندگی دا تو ہاں کو شعور کہنی، لیکن میں رب ذوالجلال تھی تے تو ہاں کو فرمینا پیاں بھاویں شہید دے جسم دے ٹکڑے تھی گن، ان دی گردن نیزے دی نوک تے رکھ دیتی گئی ہے، سرکار مدینہ علیہ السلام دے غلاموں ان دا جسم زمین دے اندر دفن کر دیتا گئے، لیکن اللہ رب العالمین ارشاد فرمائیں دے شہید مردہ نہیں بلکہ وہ زندہ ہے۔ ایک بھی آیت دے اندر اللہ رب العالمین نے ارشاد فرمائے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا، کہ جو راہ خدا دے اندر شہید کر دیتے ونجن انہیں کو مردہ آکھن تا وڈی گالے، انہیں دے بارے دے وچ مردہ ہومن سوچ بھی نہ سجدے، انہیں کو مردہ سوچ بھی نہ سوچن دی بھی اجازت کہنی، مردہ انہیں کو گمان بھی نہ کر سکتے۔ میں کہ اللہ سیاں ایک آیت دے وچ فرمائی کہ انہیں کو مردہ آکھ نہ سکتے، این آیت دے وچ فرمائی کہ انہیں کو مردہ گمان نہ کر سکتے، تے کیا گمان کروں کیا یقین رکھوں؟ اللہ کریم این آیت دے اندر بھی فرمائے بل احیاء عند ربہم یرزقون، ارشاد فرمائے کہ شہید زندہ ہیں، انہیں کو اللہ دی بارگاہ دے وچ رزق بھی عطا فرمایا ہوئے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں تا دو آیات دے اندر اللہ تعالیٰ نے شہید دی عظمت کو بیان فرمائے کہ شہید شہادت تو بعد قبر دے وچ بھی ہوئے، نبی پاک دے غلاموں قبرستان دے اندر بھی ان دا روزہ بڑھیا ہویا ہوئے، فرمائے نہ ان کو مردہ آگ سک دو نہ ان کو مردہ گمان کر سک دو، میں رب ذوالجلال دا فیصلہ ہے کہ شہید زندہ ہے۔ اللہ اکبر یا رسول اللہ، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام و خوبصورت نکتہ سماعت کرو، اتھا نبی دا غلام شہید تھی چکے، ان دی گردن جدا تھی چکی ہے، ان دا سارا جسم زخمیں دے نال چور چورے، لیکن ہی دے مقابلے دے اندر اللہ تعالیٰ کافریں دے متعلق ارشاد فرمائیں دے، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قرآن کریم دے اندر رب ذوالجلال ارشاد فرمائیں دے انک لا تسمع الموتا، کہ اے محبوب تسائنہ مردیں کو اپنی گفتگو نہیں سنا سکتے، جو کافر ہن ابو جہل ابو لہب، اللہ پاک نے فرمائے کہ اے مردن حالانکہ او کھم دے بھی ہن، پین دے بھی ہن، چل دے بھی ہن، پھر دے بھی ہن، گفتگو بھی کریں دے ہن، لیکن اللہ پاک نے ارشاد فرمائے محبوب اے مردن انک لا تسمع الموتا، تسائنہ کو اپنی گفتگو نہیں سنا سکتے، تہاری ہدایت دیا گالیاں نہیں سمجھ سکتے، تہاری تعلیمات کو نہیں سن سکتے، کیونکہ اے مردائن تے بنائیں آیات دے اندر محبوب دے غلامیں دے متعلق فرمائے محبوب جو تو آدھا سچا غلام ہوئے اگر ہوں دی گردن میں جدا تھی ونجے او مردہ کہنی بلکہ زندہ ہے، نبی دا جیڑا دشمن ہے او زندہ بھی ہوئے، اللہ رب العالمین فرمائے او مردہ ہے، تے جو نبی دا وفادار ہوئے او مر بھی ونجے تا اللہ پاک نے فرمائے او زندہ ہے۔ سرکار مدینہ علیہ السلام دے غلاموں توجہ رکھو، علماء نے ارشاد فرمائے دیکھو حضرت سیدنا امیر حمزہ جنگ احد دے اندر شہید تھن تے شہادت بھی آپ دی بے مثال ہے، نبی پاک دے غلاموں آپ دا کلیجہ مبارک بھی کٹ گیا گیا، آپ دی اکھی مبارک بھی کٹ گیا گیا ہن، ہونٹ مبارک بھی کٹ دیتے گئے ہن، نبی کریم دے غلاموں آپ دی نک مبارک بھی کٹ گیا ازال میں، آپ دے ہاتھ پیر بھی انہوں نے کٹ گیا ہن، لیکن اللہ تعالیٰ نے قرآن مجید دی آیت نازل فرمائی محبوب جڑے میری راہ شہید تھی ونجن انہیں کو نہ مردہ آکھڑائیں تے نہ مردہ سوچڑائیں، او تہاری غلامی دے وچ تہاری محبت دے وچ تے میرے رستے دے وچ شہید تھی چکن تے اتھاں جڑے حضور دے دشمن ہن نبی پاک دے بے وفا ہن
اللہ دے دین تو دور ہن بھاویں زندہ ہن چل دے پھر دے ہن۔ اللہ پاک نے ارشاد فرمایا محبوب مردین گال ای نقطے دا عظیم مقام ہے۔ علماء فرمیندن محمد مصطفیٰ دا غلام تے حضور دا وفادار زمین دے اتے ہوئے ولا بھی زندہ ہے، زمین دے تلے ہوئے ولا بھی زندہ ہے، تے حضور دا دشمن زمین دے اتے ہوئے ولا بھی مردہ ہے، زمین دے تلے ہوئے ولا بھی مردہ ہے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں علماء کرام نے ارشاد فرمائے شہید کو اللہ رب العالمین نے اے رتبہ عطا فرمائے کہ ان کو اللہ تعالیٰ نے ہمیشہ دی زندگی عطا فرما دیتی ہے۔ حضرت سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمائن کہ میرے والد گرامی حضرت عبداللہ بن عمر انصاری رضی اللہ تعالیٰ عنہ جنگ احد تو ہکری پہلے مقصدی نے ارشاد فرمائنے میرا پتر جابر کائنات دے اندر میں سب تو زیادہ محبت اپنے نبی حضرت محمد مصطفیٰ علیہ السلام دے نال کرنا۔ فرمائنے حضور پاک تو بعد سارے جہان دے تو سب تو زیادہ میں کو پیارا ہی۔ حضرت جابر فرمائنے میرے والد گرامی نے میں کو فرمایا کہ اے جابر کل جس ٹائم جنگ احد دا آغاز تھیونے اے جنگ شروع تھیونی ہے میں کو یقین ہے کہ حضور دے غلامیں دے وچوں سب تو پہلی شہادت میری تھیونی ہے۔ نبی پاک دے غلام توجہ رکھے سو تواڈا ایمان تازہ تھی سے۔ حضرت جابر فرمیندن کہ جنگ کنو ایک نہیں پہلے میرے والد نے میں کو ساڑھتے پارا تریتی ارشاد فرمائے میرا پتر جے جویلے میں شہید تھی ونیا میں ہی جہان تو پردہ کر ونیا میں تے کو وصیت کریں دا اپنی بھینی دیتے کو پارا ترین کیونکہ آپ جہاں 7 بھینی ہن یا بھی روایت دے متعلق 9 بھینی ہن آپ نے ارشاد فرمایا ہے انہیں دا سہارا پڑھنا ہے انہیں دا خیال رکھنا ہے انہیں دے سر تے شفقت دا ہاتھ رکھنا ہے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں آپ ارشاد فرمائن جے کل دا نہیں آئے جنگ احد دا آغاز تھے نبی کریم علیہ السلام دے غلامیں حملہ کیتے کافرین دے نال جنگ شروع تھئیے جی میں میرے ابے آکھے ہاں کہ میں کو امید ہے کہ نبی دے صحابہ کرام دے وچوں سب تو پہلی شہادت میری ہو سے آپ فرمائن خدا دی قسم سب تو پہلے شہید میرے والد محترم ہن۔ نبی پاک دے غلام علماء کرام ارشاد فرمائن اتھاؤں پتہ چل دے لوگ آدن نبی کو کل دی خبر کہنی کہ کل کیا تھی سے میں کہ بخاری شریف دی حدیث ہے تو تعدو نبی کو پتہ کہنی کہ کل کیا تھی انہیں میں آدھا حدیث پہ یادی ہے حضور دے غلامیں کو بھی پتہ ہے کہ کل کیا تھی حضرت سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمائن میرے والد دی شہادت تھی گئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں کچھ عرصے تو بعد آپ فرمائن میں نبی پاک دی بارگاہ دے وچ حاضر تھیاں لیکن میرا چہرہ غمگین ہا میرے دل دے وچ ارمان ہا میں کو پریشان دیکھتے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمائے مالی اراک منکسرا یا جابر کہ اے جابر رضی اللہ تعالیٰ عنہ کیا وجہ ہے کہ میں تو آپ کو پریشان دے دا پیاں کیا وجہ ہے کہ تو سا بے قرار ہو حضرت سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ عرض کی تھی یا رسول اللہ تکلیف ہے پریشانی ہے کہ میرے والد محترم شہادت دا درجہ پا چکن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک انہیں دی جدائی دا صدمہ ہے دوجی گالے ہے کہ انہیں دے اتے کافی قرضہ بھی ہے تریجی گالے ہے کہ میرے اتے اپنی بھینی دی ذمہ داری بھی ہے جہن دی وجہ تو میں پریشان ہاں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جے ویلے انہیں دی پریشانی سنی تا آپ نے ارشاد فرمایا جابر میں تے کو خبر نہ دیواں کہ اللہ رب العالمین نے تیرے والد دے نال کیا سلوک فرمائے اللہ تعالیٰ نے تمہارے والد دے نال کیڑے انداز دے وچ ملاقات کیتی ہے حضرت سیدنا جابر فرمائن میں عرض کیتی آقا میں کو خبر دیو کہ اللہ تعالیٰ نے میرے والد محترم دے نال کیڑے انداز دے وچ ملاقات کیتی ہے سنو نبی پاک دے غلاموں مشکات شریف دی حدیث ہے امام الانبیاء سید الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جابر جس ٹائم تمہارے والد دی شہادت تھئیے حضرت عبداللہ بن عمر اللہ دی بارگاہ دے اندر پہنچن فرمیندن کہ اللہ تعالیٰ دی سنت مبارکہ ہے کہ جیندے نال بھی گفتگو کریں دے اللہ تعالیٰ پردے دے وچ رہتے گفتگو کریں دے اے جابر اللہ تعالیٰ نے تمہارے والد کو شان عطا فرمائیے کہ اللہ تعالیٰ نے ہنے دے نال بے پردہ گفتگو فرمائیے اللہ تعالیٰ نے
بغیر حجاب دے تہاڈے والد دے نال اللہ رب العالمین نے گفتگو فرمائیے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو شہید دا مقام ہے کہ جس ٹائم ان دی شہادت تھیندی ہے ان کو بے پردہ اللہ کریم دا دیدار نصیب تھیندے اللہ رب العالمین ان کو اپنی زیارت عطا کرویں دے نبی پاک علیہ السلام دے غلامو فرمائنے اے صحابی رسول اے درجہ بھی زیادہ ہے لیکن سید الشہداء حضرت امام علی مقام حضرت امام حسین جے ویلے جام شہادت نوش کیتا ہو سے آپ نے درجہ شہادت حاصل کیتا ہو سے اللہ رب العالمین انہیں کو کتنا عظیم دیدار کروایا ہو سے اللہ اکبر یا رسول اللہ یا علی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو نبی پاک دے ایک بے صحابی جڑے جنگ بدر دے موقع تے آپ نے شہادت حاصل کی ہے جنہاں دا نام ہے حضرت حارثہ بن سراقہ رضی اللہ تعالی عنہ اے جنگ بدر دے پہلے شہید ہیں اے جنگ بدر اے اسلام تے کفر دی پہلی جنگ ہے این جنگ دے اندر مسلمانے دے وچو سب تو پہلے جو صحابی شہادت دا درجہ حاصل کیتے وہ حضرت حارثہ ابن سراقہ ان نبی پاک دے غلاموں انہیں دی شہادت تھئیے انہیں دی والدہ نبی پاک دی بارگاہ دے اندر آئیے عرض کیتی ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کو دسو کہ میرا پتر کتا ہے اللہ تعالیٰ نے ان کو کیا مقام عطا فرمائے اگر وہ جنت دے اندر ہے اللہ نے ان کو جنت جا نعمت عطا کر دیتے میں صبر کرے ساں اللہ دی رضا تے راضی راساں اگر وہ جنت نہیں پہنچے تا میں رو ساں میں گریا کرے ساں نبی پاک علیہ السلام نے ارشاد فرمائے اے حارثہ دی اماں اللہ تعالیٰ نے 8 جنتاں بڑھائیں لیکن تیرا پتر سب تو افضل جنت الفردوس دے وچ موجود ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں میرے آقا نے ارشاد فرمائے جینا پتر جنت الفردوس دے اندر موجود ہوئے جین کو اللہ تعالیٰ جنت دا سب تو اعلیٰ درجہ عطا فرماوے حق بڑھ دے کہ ان دی ماں گریا نہ کرے بلکہ اللہ دا شکر ادا کرے وہ نبی پاک دے غلاموں جیڑا شہید شہادت تو بعد جنت الفردوس دے اندر پہنچے نبی پاک فرمینن ان دے گھر والے کو رومنا نہیں چاہی دا تے حضرت سیدنا امام حسین صرف جنتی نہیں بلکہ جنتیں دے سردار ہیں جنت دے مالکن جے ویلے آپ نے درجہ شہادت حاصل کیتا ہو سے اللہ رب العالمین نے آپ کو کیا بلند رتبہ عطا فرمایا ہو سے حضرت حارثہ ابن سراقہ شہادت تو بعد نبی پاک فرمائن اللہ نے انہیں کو اے مقام عطا فرمائے کہ آپ جنت الفردوس جنت دے سب تو اعلیٰ درجے دے اتے پہنچیں سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں حدیث مبارکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمائن شہید جس ٹائم شہادت دا درجہ حاصل کریں دے اللہ تعالیٰ ان کو 6 خوبیاں عطا فرمائے 6 فضیلتاں اللہ رب العالمین ان کو عطا فرمائیں دے پہلے نمبر تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا شہید دے خون دا پہلا قطرہ زمین تے ڈھاندے تا اللہ رب العالمین ان دے زندگی بھر دے تمام گناہیں کو معاف کر چھڑیں دے دوجی فضیلت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا وَيُرَى مَقْعَدَهُ مِنَ الْجَنَّةِ شہید دی شہادت تو پہلے اللہ تعالیٰ شہید کو جنت دے وچ اون دا مقام بھی دکھا دیں دے تے اون دا مکان بھی دکھا دیں اے دوجی فضیلت تریجی فضیلت نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا شہید قیامت علیہ دین قیامت دی گھبراہٹ تو محفوظ رہ سے حالانکہ دنیا دے وچ جتنا مخلوق ہے قیامت علیہ دی نفس و نفسی دا عالم ہو سے لیکن نبی پاک فرمینن ہوں جہان دے وچ روز قیامت جو سب تو زیادہ اطمینان دے وچ ہو سے سکون تے آرام دے اندر ہو سے جہاں دے ہوتے کوئی بے قراری تے پریشانی کہنا ہو سے وہ شہید دی ذات ہو سے اللہ رب العالمین قیامت دی گھبراہٹ کنوں قیامت دی پریشانی کنوں شہید کو محفوظ رکھے سے اے 3 فضیلتاں چوتھی فضیلت سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ رب العالمین شہید کو عزت تے وقار دا تاج پوے سے اون تاج دے اتے جو موتی جڑیے ہوئے ہو سن یاقوت لگے ہوئے ہو سن نبی پاک فرمینن ایک موتی اتنا قیمتی ہو سے کہ دنیا دے اندر جتنا چیزاں ہیں اے دے دیتیاں ونین تا ایک موتی دی قیمت ادا نہیں تھی سکتی
سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں پنجویں فضیلت شہید کو اللہ رب العالمین اے عطا فرمیندے کہ جنت دے 72 حورے نال اللہ رب العالمین ان دا نکاح فرما دیندے۔ چھویں فضیلت امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی، ارشاد فرمائے میرے غلاموں شہید اپنے خاندان دے 70 افراد دی شفاعت کرے۔ اللہ رب العالمین ارشاد فرمے سے کہ اے شہید تے میری راہ دے وچ اپنی جان قربان کیتی ہے، اپنا کنبہ قربان کیتے، ہن میں چاہنا کہ تو کلہ جنت وچ نہ ون، اپنے خاندان دے 70 افراد دی شفاعت کر، جیندے چیندے متعلق تو شفاعت کریندا ویسے میں ساری دی بخشش کریندا ویسا۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں تا اللہ تعالی شہید کو اے بلند رتبہ عطا فرمیندے، جدا عام شہید دی شانے تے جو شہیدیں دا امام ان دی کیا شان ہو سے، جو شہیدیں دا سردار حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، اللہ رب العالمین انہیں کو کتنا بلند رتبہ اور عظمت عطا فرمائی ہو سے۔ حدیث مبارکہ میں نے سنا حضور علیہ السلام کنو پوچھا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک بندہ ہی واسطے جہاد کریں دے کہ او نام وری دی خاطر کہ میرا نام بلند تھی ونی، بیا بندہ ہی واسطے جہاد کریں دے کہ میری بہادری دا چرچا تھی وے کہ فلاں بندہ اتنا بہادر ہے۔ نبی کریم علیہ السلام دے غلاموں ولا عرض کیتی گئی آقا ایک بندہ ہی واسطے جہاد کریں دے کہ میں کو مال غنیمت حاصل تھی ونی، جنگ دے وچو جے ویلے جت ونیوں جو مال آوے ہون دے وچو میں حصہ دار بڑھ ونیا۔ یا رسول اللہ دسو ہنیں دے وچو کیڑا بندہ مجاہد فی سبیل اللہ ہے، کیڑا بندہ ہے جہاں جہاد درست ہے، جیڑا بندہ ناموری دی خاطر جہاد کریں دے او افضل ہے یا او افضل ہے جیڑا چاہندے کہ میرا چرچا تھی وے کہ میں اتنا بہادر ہاں، میں اتنا طاقتور ہاں، یا او بندہ زیادہ فضیلت رکھیں دے جیڑا مال غنیمت حاصل کرن دی خاطر جہاد کریں دے۔ نبی پاک علیہ السلام دے غلاموں نبی پاک نے ترے گالی سنیا، ارشاد فرمائی نے ترائیں دے وچوں کوئی بھی مجاہد فی سبیل اللہ کہے، فرمائنے جڑا نام وری دی خاطر جہاد کریں دے او مجاہد فی سبیل اللہ کہنی، جڑا اپنی طاقت تے بہادری دی خاطر جہاد کریں دے او بھی مجاہد فی سبیل اللہ کہنی۔ ارشاد فرمائے جو مال غنیمت حاصل کرن دی خاطر جہاد کریں دے او بھی مجاہد فی سبیل اللہ کہنی۔ پوچھا گیا یا رسول اللہ والا اللہ دے رستے دا مجاہد کون ہے؟ مجاہد حقیقی معنی دے وچ کون ہے؟ سنو نبی کریم علیہ السلام دے غلاموں میرے پیارے نبی نے ارشاد فرمایا من قاتل لتکون کلمۃ اللہ ہی العلیٰ فہو فی سبیل اللہ۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ ہی واسطے جہاد کریں دے، ہی واسطے اللہ دے رستے دے وچ جنگ کریں دے کہ اللہ تعالیٰ دا کلمہ بلند تھی ونجے، قرآن دی عظمت بلند تھی ونجے، اسلام بلند تھی ونجے، نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا حقیقی معنی دے وچ مجاہد فی سبیل اللہ ہوئے۔ اللہ اکبر، اللہ اکبر یا رسول یا علی۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں شہید کو اللہ رب العالمین اے شان و عظمت عطا فرمیندے۔ حدیث مبارکہ دے اندر ہم دے الشہید یتمنى ان یرجع الى الدنیا فیقتل 10 مرات۔ نبی پاک علیہ السلام ارشاد فرمیندن شہید جنت پہنچن دے باوجود بھی اے تمنا کرے سے کہ یا اللہ میں واپس دنیا دے اندر ونجا تے 10 مرتبہ میں تیری راہ شہید کر دیتا ونجا۔ حالانکہ نبی پاک علیہ السلام ارشاد فرمیندن کوئی مسلمان ہوئی کوئی مومن بندہ بھی جنت دے اندر پہنچن دے بعد تمنا کہنا کرے سے کہ میں واپس دنیا تے ونجا۔ ہر مسلمان چاہ سے کہ میں جنت تے رہ ونجا، جنت کنو باہر نہ ونجا، لیکن نبی پاک علیہ السلام ارشاد فرمیندن شہید تمنا کرے سے کہ میں واپس دنیا تے ونجا، ایمیں 10 دفعہ اللہ دی راہ شہید کر دیتا ونجا۔ نبی پاک دے غلاموں علماء فرمیندن شہید تمنا کیوں کرے سے؟ باقی تا کوئی تمنا کہنا کرے سے کہ میں جنتی چو باہر آوان یہاں، شہید کیوں تمنا کرے سے؟ تے تمنا بھی یہ جی کرے سے کہ میں 10 دفعہ ولا شہید کر دیتا ونیا۔ علماء فرمیندن حدیث مصطفیٰ دا مفہوم ہے کیونکہ شہید کو اندہ مقام لکھا دیتا ویسے،
وہ اپنے رتبے تے اپنے مقام کو دیکھتے آگ سے کہ یا الہ العالمین اگر گردن کٹاون نال اتنا بلند درجہ حاصل تھی نے تو میری تمنا ہے میں کو واپس دنیا دے بھیج میں ولائی میں گردن کٹاون چاہنا میں ولا تیری راہ قربان تھیون چاہنا میں ولا اپنی جان دا نظرانہ پیش کرن چاہنا دوجی گالے ہے علماء ارشاد فرمینن شہید کو وقت شہادت نبی کریم علیہ السلام دا دیدار نصیب تینے شہید کو شہادت دے ٹائم بے پردہ اللہ کریم دا دیدار نصیب تینے فرمینن جنت یا تمام نعمتاں سبحان اللہ بہت افضل و اعلیٰ ہیں لیکن ارشاد فرمین جنت دے وچ بھی سب تو اعلیٰ نعمت جو ہو سے وہ رب کریم دا دیدار ہے اللہ کریم دی زیارت نبی کریم علیہ السلام دے غلاموں تے علماء ارشاد فرمینن جنتیاں کو ہفتے دے بعد اللہ کریم دا دیدار تھی سے لیکن شہید دی تمنا ہے ہو سے کہ یا الہ العالمین میں چاہنا 10 مرتبہ میں اپنی گردن کٹاواں تاکہ ہفتے دے بعد تیرا دیدار نہ تیوے ہر لمحہ میں کو تیرا دیدار تھی نہ رہے ونجے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں تے اللہ رب العالمین دا جن کو دیدار تیوے تا ہوں دی گردن کٹیج وین دیئے تا ہوں کو درد محسوس کرنی تھی نا نبی پاک دے غلاموں ذہن دے وچ سوال پیدا تھی نے کہ شہید دے جسم تے کہیں ویلے تلوار لگ دیئے کہیں ویلے تیر لگ دے کہیں ویلے نیزہ لگ دے ان دا جسم چھلنی تھی ویندے ان دا جسم کٹیج ویندے حتیٰ کہ ان دا سر بھی کلم تھی ویندے کیا ہوں کو تکلیف کہنا تھی دیو سے حدیث مبارکہ صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ اے دسو سہیں شہید کو جے ویلے ضربہ لگ دیا پیا ہوندن کیا ہوں کو تکلیف کہنی تھی دی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے غلاموں شہید کو صرف اتنا تکلیف تھی دیئے تلوار دی صرف اتنا تکلیف تھی دیئے جی میں تو آئی چو کہیں بندے کو قویلی چک پا گنے ان کو کوئی زیادہ درد کہنی تھی نا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں قرآن شریف دے وچوں ایک مثال پیش کرتے ہی گال کو سمجھاون چاہنا کہ جسم کٹیج ونیہ درد نہ تھی وے ایک ہی میں تھی سکتی جسم کٹیج ونیہ سر کلم تھی ونیہ ولا بھی بندے کو درد نہ تھی وے تکلیف دا احساس نہ تھی وے ایک ہی میں تھی سکتے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں محبت نال سماعت کرو قرآن کریم دے وچوں ایک مثال پیش کرے نہ صحیح حضرت بی بی زلیخا تے مصر دی عورتیں اعتراض کیتا کہ اے بی بی زلیخا تو ایک غلام کو اپنا دل دے بیٹی ایک غلام دے اتے فریفتہ تھی گئی نبی کریم علیہ السلام دے غلاموں حضرت سیدہ بی بی زلیخا نے اپنے انہیں سہیلیاں کو دعوت پیش کی تھی ارشاد فرمائے تو ہمیں کتانا نہ جو تو ہوں ٹائم تک میں کتانا دینجا کھڑے ہوئے کہ تو ہاں یوسف علیہ السلام دا حسن دیتا کہنی یوسف علیہ السلام دا دیدار کتا کہنی تو سا اللہ دے نبی دا دیدار کر گنوہا یوسف علیہ السلام دا حسن و جمال دیکھ گنوہا تو ہاں میرے ہوتے اعتراض نہ کروہا میں کتانا نہ جاؤہا نبی پاک دے غلاموں آپ نے انہیں کو دعوت پیش کی تھی اپنے سہیلیاں کو گھر سڑ گدا دسترخوان لا لیتا قسم و قسم دے کھانے رکھ لیتے نبی پاک دے غلاموں قرآن مجید دے اندر موجود ہے آپ نے انہیں عورتیں کو مصر دے عورتیں دے ہاتھ چھریاں بھی دے دیتیاں پھل بھی دے دیتے تے یوسف علیہ السلام نے پیغام بھیجا کہ اے اللہ دے نبی اے یوسف علیہ السلام میں کو ملامت کنو بچاؤ میں کو اعتراضات کنو بچاؤ میں کو تانے کنو بچاؤ صحیح میری جھوٹی محبت نہیں میں اللہ دے نبی دے نال محبت کیتی ہے میں اللہ دے پیغمبر دے نال محبت کیتی ہے میں کو تانے مل دن اے یوسف علیہ السلام ایک دفعہ اپنے نورانی چہرے تو نقاب ہٹاتے ہی بازار دے وچوں گزر ونجو جتھا میرا گھر رہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں حضرت بی بی زلیخا دا سنیا پہنچے حضرت یوسف علیہ السلام نے لبیک آکے قرآن مجید دے الفاظ ہیں یوسف علیہ السلام ہوں بازار دے وچو گزرین جتا حضرت بی بی زلیخا دا گھر ہا جتا عورتہ موجود ہن جنہاں نے یوسف علیہ السلام دے حسن دی جھلک دیکھنی آئی حضرت یوسف علیہ السلام اپنے چہرے تو نقاب ہٹاتے گزرین قرآن مجید دا بیانے جے ویلے انہیں عورتیں حضرت یوسف علیہ السلام دا دیدار کیتے یوسف علیہ السلام دا حسن و جمال ڈٹھے قرآن فرمیندے فلما رأینہو اکبرنہو حضرت یوسف علیہ السلام دا حسن و جمال دیکھتے ہکیاں بکیاں رہ گیا
نبی پاک دے غلاموں حیرت دے وچ مبتلا تھی گیا انہیں وقطعنا ایدیہن یوسف علیہ السلام دا حسن و جمال دیکھتے او جتھا پھل کٹنے ہن پھل کٹن دی بجائے اپنے ہاتھ کٹی کھڑے ہن وقطعنا ایدیہن او اپنے ہاتھ کٹی کھڑے ہن یوسف علیہ السلام دا حسن و جمال دیکھتے وقلنا حاشا للہ خدا دی قسمیں او آکھن پہ گیا کہ اسا کو اللہ دی عزت دی قسمیں وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ السلام علیکم کیا ایسے میرے پیارے دوست حضرت علامہ مولانا قاری فیاض احمد سعیدی صاحب جلوہ گر تھے این گھرانے دے نال تی تھوں دے علاقے آلے نال اسا کو ایک محبت تے اساڑا ایک زندگی دا خوبصورت حصہ ہی نے دے رلے گزریے اللہ تعالیٰ آپ کو درازی عمر بالخیر عطا فرما نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں خوبصورت نقطہ بیان کرنا پہ ہم سے یوسف علیہ السلام دا حسن و جمال دیکھتے مصر دے عورتیں پھل کٹن دی بجائے اپنے ہاتھ کٹ چھوڑیے نبی پاک دے غلاموں انہوں نے آکھیا وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا انہوں آکھن لگیا کہ خدا دی قسم اے بشر نہیں ان ہاذا الا ملک کریم انہیں آکھے کہ اتنا حسن و جمال اللہ دا معزز فرشتہ تھی سکدے اللہ تعالیٰ دا نورانی فرشتہ تھی سکدے جہندہ اتنا حسن و جمال اتنا خوبصورت سرکار مدینہ علیہ السلام دے غلاموں علماء کرام نے ارشاد فرمایا مسلمانوں جیڑیاں عورتاں یوسف علیہ السلام دا حسن و جمال دیکھ گنن انہیں دے ہاتھ کٹیج وینن لیکن تکلیف دا احساس نہیں تھی نا تے جیڑا شہید اللہ دی راہج اپنی گردن کٹوا دیں دے ان کو صرف یوسف علیہ السلام دا دیدار نہیں بلکہ یوسف علیہ السلام دے بھی امام یوسف علیہ السلام دے بھی سردار کل نبییں دے امام محمد مصطفیٰ دا دیدار تھی نے رب ذوالجلال اللہ اکبر یا رسول اللہ یوسف علیہ السلام دے بھی امام الانبیاء دا دیدار تھی دے ہی واسطے ان دی گردن کٹیج وین دیئے لیکن ان کو تکلیف دا احساس نہیں تھی نا ان کو اللہ رب العالمین دا دیدار تھی دے ہی واسطے گردن کٹیج وین دیئے لیکن ان کو ان دا احساس نہیں تھی نا سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں سرکار مدینہ علیہ السلام دے این سونے واقعے تو پتہ چل دے کہ جڑے شہید کو اللہ رب العالمین دا دیدار تھی وے محمد مصطفیٰ دا دیدار تھی وے ان کو تکلیف دا احساس نہیں تھی نا ہی واسطے سیدی اعلی حضرت امام اہل سنت ارشاد فرمینن حسن یوسف پہ کٹیں مصر میں انگشت زنا آپ فرمیندن کہ حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب کہ یا رسول اللہ یوسف علیہ السلام دا حسن و جمال ہی ڈھگ گا لیکن فرمیندن فرق ہے کہ ہنین کو دیکھن والے صرف اپنی انگلی کٹیان یا رسول اللہ تہاڈی شان و عظمت وراء الورا ہے تہاڈا حسن و جمال وراء الورا ہے تہاڈا حسن تا جتا رہ گیا یا رسول اللہ تہاڈے ناتے مردان عرب اپنے گردنہ کٹا دینے تو آدھا نا سنتے لوگ اپنی جانا قربان کر دینے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں تو علماء کرام نے ارشاد فرمائے حضرت سیدنا امام حسین علی مقام رضی اللہ تعالیٰ عنہ صرف شہید نہیں بلکہ آپ شہید دے امام ہیں آپ شہید اعظم ہیں میں آپ دی شان و عظمت دے چند جملے عرض کرن چاہنا حضرت سیدنا امام حسین علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے غلاموں حضرت علی اصغر رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت تو بعد حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ خیمے دے اندر تشریف گئے تے آپ نے خود تیاری فرمائیے کہ ہن میں خود میدان چونیا کیونکہ سوائے زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دے آپ دا بیا کوئی ساتھی کہنا بچ گیا آپ دی اولاد بھی آپ دے بھراوی آپ دے بھڑینجے بھی آپ دے بھتریجے بھی آپ دے تمام ساتھی بھی شہید تھی چکیان آخر دے وچ امام علی مقام نے اپنی خود تیاری کیتی ہے نبی پاک دے غلاموں علماء نے لکھے آپ نے اوہا دستار بدھیے جو آپ دے نانا جان حضرت محمد مصطفیٰ بدیندے ہیں
نبی پاک علیہ السلام دے غلامو آپ نے حضرت امیر حمزہ سین دا نیزہ سنبھالیے، حضرت سیدنا علی المرتضی سین دی تلوار چاہتی ہے، حضور پاک دے غلامو آپ نے آخری سلام الوداع سلام اہل خیمہ کو کتے۔ علماء فرمیندن مسلمانوں تصور کرو جے ویلے گھر دا آخری سہارا بھی ویندا پیا اسے، نبی پاک دے خاندان تے کیا پئی گزر دی اسے۔ حضور پاک علیہ السلام دے غلاموں ونجن تو پہلے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت بی بی سکینہ رضی اللہ تعالیٰ عنہ کو سڈیے، ارشاد فرمائنے آ سکینہ آخری دفعہ اپنے پیو دے سینے نال لگ گئے۔ نبی پاک دے غلاموں حضرت بی بی سکینہ این آتے حضرت امام حسین سین سینے نال لگ گئے، محبت تے پیار دے نال ملاقات کیتی نے۔ حضرت بی بی سکینہ کہیں ویلے حضرت امام حسین دی پیشانی تے بوسا دیندے ہن، کہیں ویلے آپ دے رخساریں تے بوسا دیندے ہن، کہیں ویلے آپ دی داڑھی مبارک تے بوسا دیندے ہن، کہیں ویلے آپ دے سینہ مبارک تے بوسا دیندے ہن۔ نبی پاک دے غلامو حضرت بی بی سکینہ نے پوچھے میرا ابا ایک کیڑے تیاری کیتی کھڑو؟ آپ نے فرمایا میری دھی میں بھی میدان کربلا اچ ویندا پیاں۔ نبی پاک علیہ السلام دے غلامو بی بی سکینہ عرض کیتی ہے میرا ابا ولا ولسو یا کہنا؟ آپ نے فرمایا میری دھی تسلی رکھ میں ولا واللمسا۔ نبی پاک دے غلاموں جے ویلے آپ نے سنیے نا کہ فرمیندن میں ولا واللمسا، حضرت بی بی سکینہ گھٹ تے گلکڑی پاتی ہے، روتے عرض کیتی نے میرا ابا میرا بھیرا علی اکبر ویں آدھا کہ میں ولا واللمسا۔ حضرت عباس صحیح میں فرمیندے ہن کہ میں ولا واللمسا، حضرت علی اکبر صحیح میں فرمایا کہ میں ولا واللمسا۔ او تا واپس کہنی ہے تو ہاں فرمیندو کہ میں واللمسا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت بی بی سکینہ کو تسلی دیتی ہے، محبت دے نال انہیں دی پیشانی چمتے فرمائنے میری دی نبی دا گھرانہ ہوں تے صابرین دا گھرانہ ہے، تو ہاں صبر کرو۔ حضرت بی بی زینب کو آپ نے صدیے فرمائنے اے میری بہن اے زینب آتے سکینہ کو گھنوائن۔ آپ نے فرمائے اے سیدہ زینب میرا امتحان آج ختم تھی ورنے تے تہاڈا امتحان آج شروع تھی ورنے۔ نبی پاک دے غلاموں فرمائنے سیدہ سکینہ میں کو یاد کرتے روے تا ہے بی بی زینب ان کو تسلی دے وی، ان کو یتیمی دا احساس نہ تھی ونڈے وی۔ نبی پاک دے غلاموں آپ نے وصیت کیتی ہے کہ اے میری بہن زینب جے ویلے اساڈے لاشیں تے گھوڑے دوڑ دے ودے ہوئن، جے ویلے اساڈیاں لاشاں پامال تھیندیاں پیا ہوئن تا میری بہن ہوں ویلے بھی تو ہاں صبر دا مظاہرہ کرنا ہے، اللہ دی رضا تے راضی رہنا ہے۔ نبی پاک علیہ السلام دے غلاموں توجہ رکھنی ہے جس ٹائم آپ آخری سلام کرتے خیمے چو باہر نکلن والے ہن کہ حضرت سیدنا امام زین العابدین ہوں ٹائم بیماری دی حالت دے وچ ہن، جے ویلے ڈٹھے کہ میرا بڑھڑا ابا خود میدان کارزار دی طرف ویندے پن کمب دے ہوئے جسم دے نال نیزے دا سہارا گنتے حضرت امام زین العابدین سہیں کھڑے تھن تے حضرت امام حسین سہیں دی بارگاہ دے وچ عرض کیتی نے ابا سہیں نوجوان پتر دے ہوندے ہوئے بڑھڑا پیو میدان اچ ونیے اے چھک دی نہیں، میں کو اجازت عطا فرماؤ میں دین مصطفیٰ تو اپنی جان قربان کرن چاہنا، نانا محمد مصطفیٰ دے دین تو اپنی جان قربان کرن چاہنا۔ حضرت سیدنا امام حسین سہیں حضرت امام زین العابدین سہیں دے پیشانی تے بوسا دیتے اپنی ذاتی دستار انہوں دے سر تے بدوئیے۔ آپ نے ارشاد فرمائے زین العابدین تیری وفات دا حالی ٹائم کہنی آیا، میرا بچہ اللہ تے کو درازی عمر عطا فرمے سے حالی تین جیونے کیونکہ تین وچو تا اللہ تعالیٰ نے حضور دی نسل کو جاری فرمامنے، تو زندہ رہ سے تا نبی پاک دی نسل قیامت تک باقی رہ سے۔ ارشاد فرمائنے میرا پترہ میں دہدہ بیٹھا جے ویلے میرا سر نیزے دی نوک تے ہو سے تے اوہ نیزہ تیرے ہاتھ دے وچ ہو سے، اے زین العابدین ہوں ٹائم تو صبر کری، اوہ میرے سر والا نیزہ چاہتے تین کوفے تک کی ورنے ملک شام تک کی ورنے ولا حتیٰ کہ مدینہ منورہ تک بھی ورنے۔ نبی پاک دے غلاموں جے ویلے مدینہ شریف دا نہ آئے حضرت امام حسین دے دل دے اندر ٹھنڈک پہنچیے، فرمائنے زین العابدین جے ویلے روضہ رسول تے ونیو نانا محمد مصطفیٰ دے روزے تے ونیو میں غریب حسین دے سلام پیش کرے جو تو ہم منظر اپنے اکھی نال ڈٹھے اپنے نانا سائیں کو ڈسے جو عرض کرے جو یا رسول اللہ تہاڈی امت تہاڈی آل کو ترے دن بکھا بھی رکھیا
پیاسا بھی رکھیا ولا بے دردی نال 3 ڈی کنو بعد شہید کر دیتا نبی کریم علیہ السلام دے غلامو حضرت سیدنا امام حسین سین دی عظمت تو قربان تیواں نبی پاک دے غلامو آپ سہارا دیتے حضرت امام زین العابدین سین کو تھیں بلاتے خود میدان دی طرف ہے سمجھ ہم دی پہ یہ میرا سونا حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی جرت تے بہادری تو قربان تھی وہاں عبداللہ بن عمار لشکری اکھیندے نبی پاک دے غلاموں فرمیندے میں حضرت امام حسین سین جیاں بہادر جوان اپنی زندگی اچ نمی دیتا فرمیندے ایہو جیاں استقامت والا ایہو جیاں ہمت تے حوصلے والا بندہ نہ آپ کنو پہلے ڈٹھا ہم نہ آپ کنو بعد اچ ڈٹھم جیڑا 3 ڈین دا بکھا بھی ہوئے 3 ڈین دا پیاسا بھی ہوئے جہندے سارے بال شہید تھی گئے ہوئن پھرا شہید تھی گئے ہوئن دوست احباب شہید تھی گئے ہوئن لاشاں چاچا تے کمر ٹیڑھی تھی گئی ہوئے نبی کریم علیہ السلام دے غلامو لیکن وہ آدے حضرت امام حسین دی جرت میں اے ڈٹھیے خدا دی قسم آپ جے ویلے یزیدی فوج تے حملہ کریں دے ہن منظر اے ہوندہ جی میں جنگل دے وچ شیر بکرین دے اتے تے بھیڑین دے اتے حملہ کرے تے او جانور شیر دے حملے کو دیکھ تے اگی تے بجدن خدا دی قسم حضرت امام حسین اتنی جرت نال حملہ کریں دے ہن بھیڑ تے بکری آنگون یزیدی لشکر آپ دے اگو بجدہ حضرت امام حسین دے مقابلہ کرن دی انہیں دے اندر طاقت کہنا ہے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے وانتے انہیں کو خطاب کیتے آپ نے ارشاد فرمایا یزیدیو تو آپ کو پتہ کہنی کہ میں کون تو آپ کو علم کہنی کہ میں کونا اگر تو آپ کو پتہ کہنی تا میں تو آپ کو اپنا تعارف کروینا تاکہ تو آپ بھلے نہ رہ ونیو چکے نہ رہ ونیو کہ اگر اسا کو پتہ ہوئے کہ اے جوان کونے اسا جنگ کہنا کروں آپ نے ارشاد فرمایا تو آپ کو علم کہنی تا میں تو آپ کو دسے نہ پیاں آپ نے ارشاد فرمایا کہ میں او ہاں کہ میرا جھولا فرشتے جھولیں دے ہن آپ فرمائے میں او ہاں کہ اساڑا جھولا فرشتے جھولیں دے ہن فرمائے میں او ہاں کہ میرے میوے جنتی چوہم دے ہن آپ نے فرمائے کہ میرا تعارف اے ہے کہ میں نانا محمد مصطفیٰ دے کندھیں تے سواری کیتی ہے آپ نے ارشاد فرمائے کہ اگر تو آپ کو علم کہنی تا میں اون شہزادی دا پتراں کہ بی بی فاطمہ تزارہ نبی سین دی بارگاہ چاوے خود امام الانبیاء دے استقبال واسطے اٹھی کر دے ہن نبی کریم علیہ السلام دے غلامو آپ نے ارشاد فرمائے اے یزیدیو اگر تساں میرا حق سنیانن دی بجائے تساں میں کو شہید بھی کر جو میرے اتو ظلم و ستم دے پہاڑ بھی توڑ جو میں شہید بھی تھی ونیا فرمائنے ولا بھی میرا نقصان کہنی تو ہادا نقصان ہے آپ فرمائنے میرا نقصان کہنی تو ہادا نقصان ہے انہیں کسیں کیمیں اسادا نقصان ہے آپ نے ارشاد فرمائے ہی واسطے کہ تسا میں کو شہید کرتے خاندان مصطفیٰ کو شہید کرتے اسلام کو مٹاون چاہندے آوے دین کو مٹاون چاہندے آوے آپ نے فرمائے میرا خدا گواہ ہے کہ میرا سارا گھر شہید تھی گے ارشاد فرمائے میں بھی شہید تھی ویسا میری شہادت تو بعد تو یاد رکھو فرمائنے قیامت تک میرے نانے دا دین اسلام باقی رہ سے دین مصطفیٰ بھی باقی رہ سے محمد مصطفیٰ دا قرآن بھی باقی رہ سے تے حسین علیہ السلام دا پیغام بھی باقی رہ سے نبی پر اللہ اکبر یا رسول گال مکتی پئیے میرا سنا گال مکتی پئیے حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سے بھرپور مقابلہ کیتا جے ویلے آپ تے پیاس دا غلبہ تھے نا نبی پاک دے غلامو ترہ دا غلبہ تھے حضرت امام حسین نے سواری کو ہوائے چھوٹے ارشاد فرمانے کہ اے میری سواری ہن دریائے فرات دی طرف رک کر نبی پاک دے غلامو آپ اتنا تیزی نال دریائے فرات تے پہنچن علماء نے لکھے کہ 5000 فوج کھڑی ہے جیڑی نہر فرات تے پارا دیندے کھڑے ہن کہ آل رسول دا کوئی بندہ ایتھوں پانی نہ پی سکے حضرت سیدنا امام حسین دریائے فرات دی طرف رک کیتے جو رکاوٹ رستے دے وچ چاہیے آپ دور کریں دے گن گاجر مولی دی طرح انہیں کو کٹیں دے گن نبی دا نواسا دریائے فرات دے کنارے تے پہنچے نبی پاک دے غلاموں کوئی آپ دا رستہ نہیں روک سکیا حضرت امام حسین رضی اللہ عنہ اپنا گھوڑا دریائے فرات دے اندر داخل کیتے نبی پاک دے غلاموں پیاس دا غلبہ
حضرت امام حسین سے پانی دا بک بھریے اپنے منہ دے قریب کتنے کہ میں پی گنا 3 دن دی پیاس ہے، لیکن نبی پاک دے غلاموں آپ رک گن۔ علماء فرمیندن کیونکہ حضرت علی اصغر دی پیاس یاد آ گئی ہے، حضرت سیدنا علی اکبر سین دی پیاس یاد آئی ہے، حضرت سیدہ سکینہ دا پیاسا ہونا یاد آگے، حضرت امام حسین سے پانی اتھیں چھوڑ دیتے، اپنے گھوڑے کو حکم دیتے نے کہ اے میری سواری تم بھی 3 دن دی بکی پیاسی ہیں، ہون پانی دے اندر موجود ہیں، پانی پی۔ خدا دی قسم آپ نے لگام ڈھیلی کیتی ہے کہ پانی پی گنے، لیکن گھوڑے نے اپنا رخ اتے کرتے اپنے سوار کو زبان حال تو عرض کیتی ہے، یا امام میں بے وفا تک انمی، میں کو پتہ ہے کہ میری پیٹھ دے اتے میری کنڈ دے اتے نواسائے مصطفیٰ سوارے، اگر نبی دا بچہ 3 دن دی بک پیاس برداشت کر سکتے تو ہادی نسبت دے نال تو ہادی سواری بھی 3 دن دی بک پیاس برداشت کر سکتی ہے۔ اے میرے امام میں ایویں اپنی جان قربان کرے سا، نبی پاک دے غلاموں آپ دی سواری بھی پانی پیوان تو انکار کیتے، قربان تھی وہاں حضرت امام حسین جے ویلے ڈٹھے نا میری سواری بھی پانی نہیں پیندی، حضور پاک دے غلاموں آپ مسکراتے لشکر یزید دی طرف ڈٹھے نے، فرمانے او بدبختو ہی پانی تے پارا دین دے کھڑو جیڑے پانی کو میری سواری پیون واسطے تیار کری، ہی پانی تے پارا دیتی کھڑو جیڑے پانی کو پیون واسطے میری سواری بھی تیار کہنی۔ نبی پاک علیہ السلام دے غلاموں آپ نے ارشاد فرمایا اساں تو آکو ڈسن چاندوں، اساں پانی پیون کہنا ہے ہسے، اتنا روٹی کھاون کہنا ہے ہسے۔ آپ نے فرمایا مدینہ شریف چٹورتے میدان کربلا دے اندر دیرہ ہی واسطے لاتا ہسے کہ اپنے گردنہ کٹا جاؤں محمد مصطفیٰ دا دین بچا گنوں۔ نبی کریم علیہ السلام دے غلاموں تقریر دا آخری جملہ حضرت امام حسین سین دی شہادت تھئیے، آپ دا سر مبارک نیزے دی نوک تے آ، حضور پاک دے غلام علماء فرمیندن کے جی بلندی ہے آپ دی، کہ جا رتبہ ہے کہ جیڑے سر کو جھکاون چاندے آن اوہ دشمن والا آپ دے سر کو بلند کیتی کھڑے آن۔ قربان تھی وہاں تھے شاعر رکھیں دے کہ جس سر کو جھکانا چاہتے تھے شام والے، جس سر کو جھکانا چاہتے تھے شام والے، شکست دیکھئے خود اس سر کو اٹھا کر چلے۔ فرمایا انہیں دی ہار دیکھو جڑے سر کو جھکاون چاندے آن والا سر کٹن کنو بعد او جھکایا نہیں بلکہ نیزے دی نوک تے بلند کرتے دسے حسین علیہ السلام کل بھی بلندن آج بھی بلندن۔ نبی کریم علیہ السلام دے غلاموں سرکار مدینہ علیہ السلام دے غلاموں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سین دی قربانی دین اسلام دی بلندی واسطے ہے، دین اسلام دی بقا واسطے ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنا تن من دھن قربان کرتے امت کو سبق دیتے، جدہ بھی دین مصطفیٰ تے اوکا وقت آوے میں بھی اپنی جان